یہ کچھ ہی ہوندا ہے ہر عقد مذوبیہ ہوندا ہے بیوی اج یا علی میری اگلی تے آخری وصیت ہے میرے بعد تسا شادی کرنی ہے علی فرمیندن اے کی ممکن ہے کہنے نال علی فرمیندن کہنے نال محمد مصطفی دی تھی رو کے فرمیندی یا علی ضرور کرنی ہے کلابیا خاندان دی مسرور ہے کنیت ام البنین میری ہم نام ہے جڑے غازی دے نوکر بیٹھے ہو ہائے کر چھوڑے بیوی اج میری ہم نام ہے علی فرمیندن کوئی وجہ بیبی اج یا علی وجہ اے ہے اوندے بدن جو اللہ تینو ایک پتر دے سی جینا نام میں رکھی ویندیاں عباس الحمدللہ الحمدللہ جڑے غازی دے نوکر بیٹھے ہو ہائے کر چھوڑے بیبی اج یا علی اوندا نام میں آپ رکھی ویندیاں عباس بیبی اج یا علی جڑا غازی جم کو بھی نڈو میں اپنے مدے تے رکھ گیا کہ عباس زخمی پاسے علی ماں سلام بھیج دیا شریف کر سجنے دن میرے سلامت کر ضرور لہوے میں صدقے تھی پونا بابا جی بس وین دے قریب ہاں بیبی علی یا علی ہم تسا ہو جائے عبادت دی منجوں میں دیاں قدرم نال کچھ گلا کرنی ہیں کچھی دے قدر دان لوگو وین دے قریب ہاں عزت علی چھوٹے بیان ممبر دے ماں عزت دار عزدار ہو میں عزت حسین دی قسم ہے علی بادشاہ رون دو جا چپ کر کے ٹر گیا بیبی پر میں نے عزت بھین جلدی کر میرے دیاں نسان میں دے قدرم نسان ہون دینا رونا جلے چلیاں داری آنے بزرگ دیاں آنے پیو بچے ہو دیاں پتر کولین محمد مصطفیٰ دی دھی رنی بی بی آدھی آلیا دھی ذرا میرے میڑے چھی جا بی بی ماں دے میڑے ہوئی یہ دکھے پاسی علی سین دھی دا سر جو میں بی بی آدھی آلیا دھی شاہ چادر بچ بھوئی ذرا سجا ہاتھ بدھا میں سب کہتی کوئاں بی بی سجا ہاتھ بدھایا حسین تو بھی سجا ہاتھ بدھا دکھے پاسے علی سین قدر دا حق لگ کے دی دے حق تے رکھ کے ابھی علی دی میرے حسین دی بارت ہوئی میں صدقے کی پوا تو سا سن کے چپ کر گئے ہو اچھا رنی ہے اکبر دے بالڑا دی ماں بی بی اج اما اے مر دے ہی اندر ہی آونے بہر ہی آونے میرے دے ایک میں تیری بردادار نہیں ہاں دی دے سر چم کے ابھی علی نہ آپ رو نہ میں گروہ بارت اس واسطے پہنے دی ہاں جو میرے حسین تو پیاس بہن میں دی گئی بیبی اج جدا میرا بچڑا پانی منگے ایک پانی ضرور پلاویں اے میرا کربلا دا غریب تے تسر چھڑے او میں صدقے سی ہاں قصیتا کی گیاں بس بین دے بالکل قریب ایک لفظ اندے بعد ایک ادا بین عزت علیہ زدارا انشاءاللہ اپنا جہے نہ کرو دعا منگی کرو انشاءاللہ پین دیاں دیاں ایمیں نرو لین جی میں نبی دی دھی رولی ہے جی میں علی دیاں دھیاں رولی ہے او میں صدقے دی پاہا بی بی آدھی حسنین ہون تو سدو میں شجاتے لگے مجھے نانے دی قبر تے میری صحت واسطے دعا منگاؤ آلی آدھی تو سمنو تری بہنی عبادت کرو بن کے ماں دی صحت واسطے میرے واسطے دعا منگو سون تو ہی بن آلی تو ہی بن دوے بہنی ٹر پیاں بی بی رو کے فرمائیں دن تیزا بہن ہون جلدی کر اندر میں مسند بچھا دے جے تک تصویری آواز آندی راوے سمجھے زہرا زندہ ہے جب تصویری آواز ختم ہو بنے سمجھے نبی دی دھی دی دکھا تو جیند چھوٹ گئی ہے اللہ ہے قبول کرنا میں تو ادب نال پڑھن دا حالیاں بی بی علی یا علی چونکہ حجرہ عبادت دی جڑ گئے میری صاحب رو کے فرمائیں دیئے فیضہ بین خیال کریں جب میں ٹر بنیا تے میرے حسنین واپس ولن پہلے میری موت دی اطلاع نہیں دے منی انہاں دوما میرا مانو ٹھنڈا پانی بھی پیلا ہونے انہاں نو کھانا بھی کھواونے او میں سب کہتی پواں میرے دیاں دی حفاظت ہوئی اے وصیت کی تھی ہم دوویں شدا تے چلدے ہوئے نانے دی قبر تے ہیں اگر تھکے دیے میں تے انداز تے اک دم این سرا کے میرا ماں دے حوالے میں پر حاضری میری ہو گئی اے جو رومن بیٹھے ہی میں دوے شہزادے نانے دی قبر تے آئیں نانے دی قبر نال ہی میں سُتے ہیں جے چھوٹے بچے ماں والا سمجھے حسن نانے دی قبر نو آنا لا کے دے نانا اما بیمار ہے نانا اور شفا وست دعا منگائے جے بند آیا روا میں کہے پتھر ہی رو پوے تو تھا انسان جدا حسن کا نانا اما بیمار ہے جی میں حسین سن نہ کر آئی نانا دی قبر تے جان پہ نانا دی قبر نو آنا لا کے دے نانا در اصل اما بیمار نہیں میری ماں زخمی ہے ایا دا دے نانا
ملار حال گئی کمر تے بیٹھ وا پتراں دے مو چمکا دے ونج مل لا علما مر گئی نے دوے شہزاد گھر تو دوڑن حالت کیڑی اے پیر نہ لین کوئی نہیں زلفا چوٹ دی ہادیاں روندے ہاں جڑا دروازے تے